الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھو والصلاة والسلام وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا مصطفیٰ دعائیاں پہ گیاں مصطفیٰ دعائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں رب اگے سجدے خدایاں کوئی زبان خاموش نہ رہے مل کے حضور دی ثنا خوانی کرو مصطفیٰ دعائیاں مصطفیٰ دعائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں اور سجا دن چڑیا کھجوراں اگ پیاں سجا دن چڑیا کھجوراں اگ پیاں کفر دے موتے اچھائیاں پہ گیاں مصطفیٰ دعائیاں مصطفیٰ دعائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں رب اگے سجدے خدایاں اور رب نے سانوں بخش دینا رب دی سام اور رب نے سانوں بخش دینا رب دی سام جے آقا والوں گوائیاں پہ گیاں جے آقا والوں گوائیاں پہ گیاں
مصطفیٰ دہائیاں اللہ رب العزت دی حمد و ثنا عقید و جہاں حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بارگاہ مقدس دے اندر بے حد درود و سلام عرض کرن تو بعد اج دی یہ عظیم شان محفل بھائی جہانگیر نے آقا دے میلاد دے حوالے دے نال سجائی اللہ رب العزت دی بارگاہ مقدس دے اندر دعا گو ہاں کہ جس طرح میرے بھائی نے حضور دی محفل دی حضور دی آمد دی وچ محفل نو سجایا ہے اللہ اس طرح اس دی زندگی نو بھی سجا دے وے اس دے گھر نو بھی سجا دے وے اس دے بار نو بھی سجا دے وے تو دوستانے زیوکار ٹائم مختصر بالکل اے 9:15 بجے دا میں حکم دیتا نہ کہ میک دینا ہے تے اللہ دے حکم نال 9:30 بجے میک میرے کول پیا ہوندا ہے تے انشاءاللہ وقت نو مد نظر رکھ دے ہاں چاندے کی گلاں تھوڑی خدمت وچ عرض کرنیاں نے تے جے سمجھ آ جاوے تے پلے بن لوے آئے جے نہ آوے تے میں نے دسیا ہے دوبارہ سمجھان دی کوشش کر سانگیا تو دوستو میں آیت کریمہ پڑھی اللہ رب العزت نے قرآن مجید و فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَلَا سَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ کہ محبوبہ تینے اتنا عطا کر ساں کہ تو راضی ہو جاسے تو دوستانے زیوکار حضور دے میلاد دی محفل ہے تو اے محفل سجائیے بھائی جہانگیر نے اس نہ دے والد صاحب نے اس دا کوئی مقصد ہے ایک انسان دنیا تے آندہ ہے اللہ دنیا تے انسان نو بھیج دے غلط ہے اس دا بھی ایک مقصد ہوندہ ہے کسی مقصد واسطے اللہ رب العزت نے انسان نو دنیا تے بھیجیا انسان نو دنیا تے غلیا او مقصد کیے اللہ فرماندہ ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ کہ میں جنات انساناں فقط اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے یعنی کہ انسان دے دنیا تے آن دا مقصد یہ کہ انسان نو کس مقصد واسطے کس وجہ واسطے دنیا تے بھیجیا گیا اللہ فرماندہ ہے اے انسان میں تین پیدا کیتا ہے صرف اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے کیونکہ روزی دا ذمہ خالق کائنات نے اپنے قدرت اپنے ہاتھ دے وچ رکھیا جو انسان نو اس نے دنیا تے گھلیا ہے جو رب تعالیٰ نے اس دا رزق لکھ چھڑیا ہے اللہ نے اس نو عطا کرنا ہی کرنا ہے لیکن ساڑی اپنی سوچ ہوندی ساڑا اپنا ذہن ہوندے کہ اسی وقت بھی رب دے احکام نو بھول کے روزی دے پیچھے دوڑ رہے ہونے ہیں یعنی کہ جو رازق ہے جس نے سن رزق عطا کرنا ہے جس دی بارگاہ دے وچوں سن ملنا ہے اس نو اسی بھول کے روزی دے پیچھے بننے ہونے ہاں بھائیا تو رب نو راضی کر لے رب تیرے رزق وچ برکتہ پیدا فرما دے گا تو دوستانے زیوکار انسان دے آن دا مقصد ہے کہ اللہ نے پیدا کیتا ہے فقط اپنی عبادت واسطے کدے واسطے اپنی عبادت واسطے اے محفلہ سجان نال علماء صدقے بیان سنن نال صرف رب راضی نہیں ہوندہ چنگا کام میں محفلہ سجانا علماء آندے نے اللہ دا قرآن بیان کر دینے سونے نبی دا فرمان بیان کر دینے بھائی جہانگیر نے محفل سجائیے او دا مشن تے او دا مقصد ہے کہ ایک بندے نے بھی کوئی گل سمجھ آ گئی او تے اس عمل کر رہا تے اللہ میرا مقصد پورا فرما دے گا یعنی کہ ایک انسان نو بھی کوئی گل چنگی لگ جاوے کوئی گل دے ذہن دے اندر بہ جاوے تے اس دے آن دا مقصد اس دی محفل سجان دا مقصد پورا ہو گیا اور اللہ تعالیٰ اس دا اس نو پورا اجر عطا فرماوے گا تو دوست زندہ باد تو دوستانے زیوکار حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ آپ تو حدیث مبارکہ روایت ہے تھوڑا ذوق پورا کر سنگے ایک دو حدیثاں تھوان میں سنا لواں کہ کوئی گل تھوڑے پلے بھی پہ جاوے کہ اسی آندے ہاں تے کوئی لے کے بھی جاویے نا سلوڑے مائی آلے خطیب چلو
او مینوں بھی بال بھئی کی کرنے تے رکھ لیا ہاتھ دوئے تے رکھ لیا تے چار لئی سور تے بلے بلے بھائی قاسمی صاحب تقریر کیتی پر چس آ گئی ہے کوئی ایسیاں چیزاں خدا را ذرا اپنے آپ نو اسی آج دے دور دے اندر اصلاحی بیانات دی حد تو ود کے ضرورت ہے انسان نو نہیں پتا نماز پڑھن دا طریقہ کی انسان نو نہیں پتا غسل کرن دا طریقہ کی انسان نو نہیں پتا نماز اسی کس طریقے نال پڑھنی ہے لیکن اسی ایو جے عالم بلاؤنے ہاں ایو جے خطیب بلاؤنے ہاں جنہ دی سور چنگی ہوئے سلوڑے کو جے حضرت سلطان باؤ دے شیر سنا دے وے کوئی میاں خدا بخش دے شیر سنا کے روپیے بھی ٹٹوڑے تے بلے بلے بھی کرا جاوے او خطیب چنگا ہوندہ ہے جیڑا قرآن و حدیث بیان کردہ ہے او خطیب کسے نہ کھاتے دا ہوندہ خدا را اپنی زندگیاں سواریے کہ جو دین ہے اسلام ہے یا اللہ قرآن بچ رکھ چھڑے ہے یا مصطفیٰ دے فرمان بچ رکھ چھڑے تو دوستان زیوکار حضرت ابو ذر ان ابی ذر قال خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک مرتبہ آقا علیہ السلام ساڑھے ال نکلے ہماری طرف یعنی ساڑھے پاس سے نکلے تے فرمایا اتدرون ای الاعمال احب الاللہ تعالی اور میرے آقا علیہ السلام نے فرمایا اے صحابہ توان پتہ ہے اللہ رب العزت دی بارگاہ مقدس دے اندر سب تو پسندیدہ عمل کیڑا ہے سب تو پیارا عمل پسندیدہ عمل کیڑا ہے کہ جس دنال رب بھی پیار کردہ ہے رب بھی محبت کردہ ہے تو دوستانے زیوکار جو میرے آقا علیہ السلام نے رشاد فرمایا تو کسی صحابی نے عرض کی قال قائل الصلاة کہ یا رسول اللہ اللہ رب العزت دی بارگاہ دے اندر نماز سب تو پسندیدہ عمل ہے کسی نے عرض کی تھی والزکاة یا رسول اللہ زکاة سب تو پسندیدہ عمل ہے کسی صحابی نے عرض کی تھی قال قائل الجہاد کہ یا رسول اللہ جہاد اللہ رب العزت دی بارگاہ مقدس دے اندر سب تو پسندیدہ عمل ہے جدوں سارے صحابہ نے اپنی اپنی رائے پیش کی تھی کسی نے عرض کی تھی الصلاة کسی نے عرض کی تھی والزکاة کسی نے عرض کی تھی الجہاد کہ یا اللہ یا رسول اللہ نماز رب دی بارگاہ دے وچ سب تو پسندیدہ عمل ہے کسی نے عرض کی تھی یا رسول اللہ زکاة پسندیدہ عمل ہے کسی نے عرض کی تھی یا رسول اللہ جہاد پسندیدہ عمل ہے جدوں سارے صحابہ نے واری واری اپنی رائے میرے نبی دی بارگاہ دے وچ عرض کی تھی تو قال النبی صلی اللہ علیہ وسلم ان احب الاعمال الاللہ تعالی تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ سب تو پیارا تے پسندیدہ عمل رب دی بارگاہ وچ ہے یا رسول اللہ کیڑا فرمایا الحب فی اللہ والبغض فی اللہ کہ اللہ دی خاطر کسی دے نال محبت کرنا اللہ دی خاطر کسی نال محبت کرنا والبغض فی اللہ اور اللہ دی خاطر کسی دے نال بغض رکھنا اس دی میں مثال سمجھاواں اس حدیث سمجھاندہ جاواں تے اس تو مقصد کیا ہے کہ اللہ دے واسطے محبت کرنا اور اللہ واسطے بغض رکھنا میرے مصطفیٰ کریم فرماندے نے اللہ دی بارگاہ دے وچ پسندیدہ عمل ہے اللہ دی بارگاہ دے وچ پسندیدہ عمل ہے محبت کیویں رب دے واسطے محبت کیویں ہے کہ وجہ یہ کہ شان شریعت حکم دیندی ہے اللہ دا قرآن حکم دیندہ ہے سونے نبی دا فرمان حکم دیندہ ہے کہ نماز پڑھو نماز پڑھو اسی کلمہ کدہ پڑھے ہے مصطفیٰ کریم دا کہ لا الہ الا اللہ ہو محمد الرسول اللہ اے اسی کلمہ پڑھ کے دائر اسلام دے وچ داخل ہو گئے اسلام دے وچ اسی کلمہ پڑھ کے داخل ہوئے تو اسلام وچ حکم نماز دا قرآن وچ بھی بار بار آیا اور میرے نبی نے بھی حکم ارشاد فرمائے حدیث مبارکہ دے بھی کئی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہیں تو دوستانے زیوکار مقصد یہ ہے کہ الحب فی اللہ کہ اللہ دی رضا واسطے اللہ دی واسطے کسی دنال محبت کرنا اے اللہ دی بارگاہ دے وچ پسندیدہ عمل ہے تو دوستو اے دی وجہ یہ مثال میں تھوان دے رہا کہ اسی کلمہ پڑھیا مصطفیٰ کریم دا کلمہ بھی پڑھیا ہے لیکن اساں ایک انسان ہے وہ بے نمازی ہے نماز نہیں پڑھدا بے نمازی ہے نماز نہیں پڑھدا
اسی اس دے نال تعلق چھڑ دیتا ہے، اس نو بولنا چلنا اس دے نال چھڑ دیتا ہے۔ وجہ کی یہ یعنی کہ ایک بندہ بے نمازی ہے، کی ہے بے نمازی ہے، اللہ دا قرآن تے سونے نبی دا فرمان ہے، اس سن حکم دیندہ ہے جدوں اسی دائرہ اسلام دے اندر آئے، اسلام دے وچ داخل آئے، ساڑھے تے نماز پڑھنا ضروری ہے، فرض ہے، اللہ نے فرض قرار دیتا ہے نماز نو، اسی نماز نہیں پڑھ دے، اسی نماز قادر تو ہی پڑھی کر، اسی نماز نہیں پڑھ دے۔ جیڑا بندہ نماز نہیں پڑھدا تو اس دے نال تعلق چھڑ دیتا ہے، کیوں چھڑ دیتا ہے کہ اللہ دا نافرمان ہے۔ ایک ہی حضرت صاحب اللہ دا نافرمان ہے، الحب فی اللہ، دے میں تھوان گل سمجھا رہا ہوں حدیث پاک دی کہ وہ رب دا نافرمان ہے، اس اللہ دے حکم دی نافرمانی کیتی ہے، اللہ دے حکام دی نافرمانی کیتی ہے، تو اس دے نال تعلق چھڑ دیتا ہے، تیری ذاتی دشمنی نہیں، تیرا ذاتی لین دین نہیں، تو او دے کوئی مال و دولت نہیں لینا، صرف تو چھڑی او دے نال یاری تسنگت اس وجہ تو ہے کہ اللہ دا نام فرمان ہے۔ تے دوستان میرے حضور فرمانے نے جیڑا بندہ اللہ دی رضا واسطے ایک بندے نال محبت کر دے یا بغض رکھ دے، او اللہ نے بڑا پیارا لگدا ہے، او اللہ نے بڑا پیارا لگدا ہے۔ تو دوستو ایک اور حدیث مبارکہ تھوانا سناندہ جاواں، صحابی رسول حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ تو روایتے اے او جنائیں جو میرے نبی نے رب کو مانگ کے لیا، اور رب کعبہ دی قسم ہے حضرت عمر فاروق دی شان ہے کہ جتھو عمر لگ گیا اتھو شیطان نہ لگدا، شیطان اس ویلے بھی راہ بدل دیندہ تو ہن بھی بدل دیندہ ہے جتھو عمر لگ جاوے۔ اے عمر دی رب نے شان بنائیے، تو جدو عمر نے اسلام قبول کیتا ہے نا، پہلے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم لک چھپ کے نمازہ پڑھ دیان، بلال لک کے اذان نہ دیندہ ہی، لیکن جدو عمر اسلام قبول کیتا ہے عرض کردہ سونے ہون لکنے والی گل نہیں ہے، ہون لکنا نہیں، سونے بلال نو چاڑ دے وہ نہ کعبے دی چھاتے، بلال نو چاڑ دے وہ کعبے دی چھاتے، اج بلال کعبے دی چھاتے چڑھ کے اذان دے گا، لوگاں پتہ چل جاوے گا کہ عمر نے اج اسلام قبول کر لیا ہے، عمر نے اسلام قبول کر لیا بھائی۔ پھر میرے نبی نے علی اعلان نمازاں پڑھیاں، حضرت بلال نے کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھی، جدو حضرت بلال کعبے دی چھت تے چڑھے نا تے حضور دی بارگاہ دے وچ عرض کیتی کہ سونیا کہ جڑے بھی مقامات تے اذان پڑھی ہے نا منہ کعبے ال کیتا ہے، توجہ ہے جناب دی، منہ کعبے ال کیتا ہے کہ یا رسول اللہ ہون تے میں کعبے اتے ہاں، ہون تے میں کعبے اتے ہاں، محبوبہ ہون کی دے منہ کر کے اذان پڑھا۔ تو دوستانے سے وقار حضرت بلال دی تھوانے ایک گل سناندہ جاواں، حضرت بلال رضی اللہ تعالی عنہ ہان امیہ کوڑ بھی غلام کیا نا، ہان اتھے بھی غلام، ہان میرے نبی کوڑ بھی غلام، لیکن غلامی وچ فرق ہوندے، آقا وچ بھی فرق ہوندے تے غلامی وچ بھی فرق ہوندے۔ جدوں بلال امیہ کوڑان اس رکھے آئے پتھران دے تھلے، اس رکھے آئے پتھران دے تھلے گرم ریت تے لٹایا گیا، آپ تے طرح طرح دے ظلم کیتے گئے، لیکن جدوں محمد عربی دا کلمہ پڑھے آئے نا پھر سائیاں نے پتھران تھلے نہیں رکھیا، سائیاں کعبے دی چھت تے چاڑ چھڑے ہیں، سائیاں کیا کیتا ہے تے بلال کو پوچھ لیا گیا بلال دس نئے شان تے مقام کی تو ملے، تے دوستانے زی وقار حضرت بلال بھی یہ کہندے ہونگے دس دس قدر نہ میرا تے میرے صاحب نو ونڈیا او میں گلیاں دا ارڑا کھوڑا تے محل چڑھایا سایہ۔ تو دوستانے زیبکار بلال اس ویلے بھی غلام آئی،
بلال ہون بھی غلام تو دوستان زیوکار لیکن ہون غلامی نصیب ہوئی مصطفیٰ کریم دی ہون غلامی ٹائم میرے کو تھوڑا ان میں حدیث چھڑنے لگا پھر موقع ملے یا جمعے تو تھوڑا سنا لے ایسا کیونکہ حضرت صاحب دا بھی بیان ہونا ہے اتو نا تو تو سا دمی اٹھ کے کنا بیچارے نماز بھی پڑھنی تے کنا دھاراں بھی کڑھنیاں تے پٹھے بھی گھٹنے نے اے سن سوچنا چاہیے دا مڑسی سارے نات کھانا کٹھے کر لینیاں علاقے دے تو دوستانے زیوکار گالوں تھوانا سمجھاندہ جاؤں جو ایج پڑی والا سوف یعطی کا ربو کا فتردہ اللہ فرمایا سونے اتنا عطا کرساں کہ راضی ہو جاسے اتنا عطا کرساں کہ راضی ہو جاسے تو دوستانے زیوکار رب بھی خوش تائیں ہویا کہ سونا میرا راضی ہو جاوے سونا میرا راضی ہو جاوے اور اللہ دی قسم رب نے دین وچ حد نہیں رکھی تے مصطفیٰ نے لین وچ حد نہیں رکھی حضور دی حدیث مبارکہ حضور فرمائے ہوتی تو بے مفاتیح خزائن الارض فودیت فی یدی میرے مصطفیٰ کریم نے فرمایا میرے کل زمین دے خزانیاں دیاں کنجیاں لے آئیاں گئیاں فودیت فی یدی بس میرے ہاتھ تے رکھ دیتیاں گئیاں کہ سونیاں جو کچھ میرا میں تینے دے چھڑے آئے وا مسائل فلا تنہر جیڑا سوالی آ جاوی انہوں خالی نہ موڑی جیڑا منگتا فقیر سوالی آ جاوی انہوں نے خالی نہ موڑی اور رب کعبہ دی قسم ہے جیڑا موڑے میرے مصطفیٰ دے بوے تو آ گیا ہے نا پھر خالی نہیں گیا پھر خالی جے قطادہ اکھ دا ڈھیلا لائے کے آیا ہے نا تو میرے نبی نے انہوں نے یہ نہیں آکے قطادہ جا رب دی بارگاہ دے وچ میں تے قدرت تے طاقت ہی نہ رکھ دا میری تی اتنی جرت نہیں اکرم صاحب میں تے طاقت ہی نہ رکھ دا کہ آکھ دا ڈیلا رب دی بار کیونکہ رب تے نہ طاقت ہے تیری شکل تیری صورت تیری آدھار رب نے بنائے ماں دے پیٹ دے اندر ایک قطادہ میں کونہ میری تی اتنی طاقت نہیں اتنی جرت نہیں نا میرے نبی نے نوجوانوں ہی نہیں فرمایا حضرت قطادہ حضور دی بارگاہ دے وچ آئے میرے نبی نے فرمایا قطادہ دس نہ آنکھ لینی ہے کہ جنت لینی ہے آنکھ لینی ہے کہ جنت لینی ہے مر صحابی رسول آنا منگن دا طریقہ تے ڈھانگا ہے یعنی کہ پنجابی چاکی ہی تیر نال دوویں شکار کر لے ہی تیر دے نال دوویں شکار کر لے حضرت قطادہ عرض کر دینے سونے ہون تے میری آنکھ نو درے دے اکھ میرے منگن تے دے دے ہو جنت دا آپ تذکرہ کر رہے ہو جنت اپنے صدقے عطا کر دے ہو تو دوستانے زیوکار میرے آقا علیہ السلام نے اپنا لواب دان حضرت قطادہ دی اکھ تے لایا اکھ نو اکھ دی جاتے فٹ کیتا رب کعبہ دی قسم کوئی ڈھلات گھنٹے تے او کیا دن منٹ نہیں لگے اجے مصطفیٰ دی لواب دان دی تری بھی خوشک نہ ہوئی قطادہ دی اکھ دا نور واپس آ گیا ہے ایک کمال ایک شانہ اللہ رب العزت نے میرے مصطفیٰ کریم دیاں بنا چھڑیاں نے تو جدوں قطادہ نہ اکھ ملیے قطادہ نے اکھ ملیے تو اس دی شکل اور رنگ عارفین دے سلطان میں بیان کیتا ہے جگر تھوڑا ذوق ہے تو سنا دے بھی میں پتہ لگ گیا تھوڑا دل پہ کردہ ہے کہ انکاری صاحب کو شیر پرن ہاں میں پتہ لگ ویندہ ہے توجہ جناب دی دوستانے زیوکار حضرت قطادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جدو آنکھ ملی ہوئے گیت ایو گیت ایو گل ایو ترجمانی عارفین دے سلطان حضرت سلطان باو رحمت اللہ علیہ اپنی زبان دے وچ بیان کی تیا فرماندے نے اے تن میرا جو چشے مائے ہوئے تے میں مرشد ویکھے نہ رجا لکھ لکھ چشم ایک کھولا تے ایک کجا تو اتنا ڈٹھیا اور میں نو صبر نہ آوے تے میں والفجا
تے مرشد دا دیدار ہے باہو تے میں نہ لکھ کروڑا دوستا میرے مصطفیٰ کریم دے نال یاری لا او صحابہ دے جدو بھی مشکل گھڑی آئیے صحابہ دے بھی جدو مشکل لمحات آئے نے او بھائی ابوا میرے نبی کریم دا ملے آئے او دوستانے زیوکار میرے نبی دے صحابی نے جنہ دنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے نبی دی بارگاہ دے وچ حاضر ہوئے نے عرض کردے نے وضوحات مکھڑے والے محبوبہ واللیل دیا ظلفہ والی آیا کاؤ بازاخ دے کاجل والی محبوبہ سونے جڑیاں میں حدیث مبارکہ سونیاں گلہ تھوڑی بارغات وچ تھوڑی بے کے سندہ واؤ تھوڑی خدمت وچ بے کے سندہ واؤ یا رسول اللہ او گلہ یاد نہیں رانیاں محبوبہ کرم فرماؤ نائے حافظ آیتا کر لے محبوبہ کرم فرماؤ حافظ آیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی تو دوستانے زیوکار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی جدو عرض کر دینے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا ابو ہریرہ حکم ہوئے آقا فرمایا اسے اپنی چادر نو زمین تے بچھا دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اور دوستایا اپنی چادر نو زمین تے بچھایا او میری ملت دے نوجوانوں میرے آقا علیہ السلام نے انج کر کے سجے پاسوں بک بھریا حضرت ابو ہریرہ دی چادر تے رکھیا دوستا دوجی واری تریجی واری جدو ترے واری میرے نبی نے عمل کیتا میرے نبی نے فرمایا ابو ہریرہ اس چادر نون چاہ کے اپنے سینے نال اس چادر نو چاہ ہونا اپنے سینے نال لا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضور دے حکم دے مطابق اس چادر نو چاہ کے سینے دے نال لایا یار ویکھو نا حضور پاک صلی اللہ علیہ وسلم دے قبلہ خرم صاحب ہاتھ خالیاں بظاہر ہاتھ خالیاں لیکن اللہ تعالیٰ نے کائنات دے خزانے مصطفیٰ دیاں خالی ہتھیلیاں تے رکھ چھڑے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے چادر نو چاہ کے سینے دے نال لایا حضرت ابو ہریرہ فرماندے نے رب کعبہ دی قسم ہے جس چادر تے مصطفیٰ کریم دے ید اللہ علیہ ہاتھ لگے نے نا تے میں اس چادر نو چاہ کے سینے تے لایا جو پیڑیاں بھی حدیثہ مصطفیٰ کو سنیاں وہ بھی یاد ہو گیاں جڑیاں اتھے بے کے سنیاں وہ بھی یاد ہو گئیاں تے دوستانے زیوکار پھر میں کیوں نہ اپنے محبوب دے چرچے کرا کیوں نہ اپنے محبوب دے گیت گاواں تے پھر میں کہندا نہ میں کو جی تے میرا دل بر سونا تے میں کیوں کری اس نو پاوا میرا دل بر سونا تے میں کیوں کری اس نو پاوا تے گڑ سا تے ہونے وڑے تا نہیں
लख वसीले पावा ओ ते नाम सोरी ते ना दौलत पल्ले ते मैं किवें यार मना हुआ अफसोस मियां हजरत बाबा के मैं रोती ना मर जावा यारी लाई मुस्तफा करीम दे नाल आखिरी गल करन लगा अल्लाह ने इत्थे भी शाना दे छड़ियां ने ते अल्लाह ने आखिरत दे अंदर भी ते दोस्ताने ज़िवकार इस दुनिया ते मैं खुतबे दे शुरू ते गल कीती इंसान दा मकसद एक दिन दुनिया तो टुर जाना है ते दोस्ता कबर दियां मंजिलां किवें आसान होनियां ने कबर दियां मंजिलां किवें दोस्ता कबर दियां मंजिलां किवें तय करनियां ने तो भाईया आ सुनदा जा कबर दे विच भी कामयाब ताई होनी जे दुनिया ते रह के आमना दे लाल नाल वफा की दुन कबर दे विच भी ते भाईया ईमान नाल दसो का सारे बैठे हो सियाणे बैठे हो मैं किना दे पुत्रां वाली जां किना दे पोतरे वाली जां किना दे बिरावां वाली जां ईमान नाल दसो जदों इंसान दी रूह निकल जांदी है इंसान दी रूह निकल जांदी है बड़े बड़े नहीं यार होंदे गूड़े बड़े बड़े चंगे बेली होंदे जिन्ना तो बगैर एक साह भी नहीं निकलता झट भी नहीं लगता लेकिन रब्बे काबा दी कसम है जदों इस पिंजरे विचों रूह निकल जाती है ना जेडे भी वफादार हो ना कबर दी अग्गा कोई नहीं जानते कबर ते जिस टाइम मिट्टी पा छड़ेंदे ने फिर वापस आ जाते ने ना माँ बाप नाल जाते ने ना भाई जाल जाते ने ना अजीज ना दोस्त ना संगी ना या कोई भी नहीं नाल जाता ते भाईया इस जिंदगी ऐसी बसर कर इत्थे ऐसे कम और अमल कर ले तो भैया जे कबर विच जाना है या तेरे नेक आमाल ने जाना है तो या आमना दे लाल ने आना है तेरे नेक आमाल ने या आमना दे लाल ने आना है ते दोस्ताने ज़िवकार लाल है ना यारी उस मुस्तफा करीम दे नाल और दोस्ता दुनिया ते रह के ऐसी जिंदगी बसर कर अपनी जिंदगी दे लम्हात ऐसे गुजार कि जदों तू कबर विच जावे मेरे मुस्तफा करीम आवे तेन शर्मिंदा ना होना पवे बल्कि मेरे महबूबा कन तको मेरा गुलाम आ गया मेरा गुलाम तो दोस्ताने ज़िवकार कबर दियां मंजिलां बड़ियां औखियां होंदियां जे बड़ियां भारियां होंदियां जे दोस्ताने ज़िवकार कबर दियां मंजिलां रब्बे काबा दी कसम बड़ियां औखियां ने बड़ियां भारियां ने ओ भाईया अगर दुनिया ते रह के मुस्तफा करीम दे नाल वफा कीती हुई ओ कबर भी जन्नत दा बाग बन जावेगी तो दोस्ताने ज़िवकार मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह बोले ते आप फरमांदे ने लोका सानू आन डराया कि रात कबर दी काली मैं सुनिया जिते मोढे कमली काली ते सैसा जोड़ संगत देवे के ते आखर विथा भैया जिन्ना बाज